جبریل پوچھدا میں بڑا کہ تسی وڈے ہو؟ حضور نے فرمایا پہلے تسی تو سنو تسی کدوں دے ہو؟ تے جبریل عرض کی کیویں دساں جدوں میں سا ادوں تے کچھ بھی نہیں سی، پھر کیویں دساں میں کدوں دا؟ حضور جو ہے سی او دس دے۔ میں فرمایا جی۔ عرض کی یا رسول اللہ، اللہ دے عرش دے جڑے پردے سن نا حجاب، انہاں پردیاں چوں جڑا چوتھا حجاب تے پردہ سی، اس پردے تے حجاب دے اندر ایک ستارہ طلوع ہوندا سی۔ اس ستارہ 70,000 سال دے بعد ایک مرتبہ طلوع ہوندا سی۔ تے جبریل بڑے ناز نہ کہنے لگا تواڈیاں زلفاں دا صدقہ نو میں 72,000 واری ویکھیا ہے۔ پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، 70,000 نو 72,000 نال ضرب دئیے نا، اس دن جبریل دی عمر 5 ارب تے 4 کروڑ سال بن دی ہے۔ 5 ارب تے 4 کروڑ سال۔ تے جبریل عرض کر دینے یا رسول اللہ ہن عمر دا حساب آپ ہی لا لو۔ سید عالم مسکرا کے فرماوا لگے جے تینوں او ستارہ وکھاواں تے پہچان جائے گا؟ جبریل عرض کیتی کملی والے 2 واری بندہ ویکھیا ہوئے بھولدا نہیں، تے میں تے 72,000 واری ویکھیا ہے، پہلی نگاہ چی پہچان جاواں گا۔ علامہ اسماعیلہ کی فرماتے ہیں میرے نبی نے اپنی پیشانی تو امامہ ہٹایا، جبریل بے کے روان رہ گئے، او ستارہ میرے نبی دے متھے جبیا چمک دائے۔ کملی والے آقا نے فرمایا وَعِزَّتِ رَبِّي أَنَا ذَلِكَ الْكَوْكَبْ، فرمایا جبریل میں نے اپنے رب دی عزت دی قسم ہے جڑا ستارہ تو ویکھدا رہیا ہے او تارے دا نام محمد ہے۔ فرمایا جبریل میں کوئی اجداؤ نہیں، فرمایا قلت نبی و آدم بین الماء والتین، ترجمہ انج کر لما، فرمایا جبریل میں کوئی اجدا نہیں، آدم جے گارے وچ سی، محمد ادوں وی تارے وچ سی۔ آدم جے گارے وچ سی تے محمد ادوں وی تارے وچ سی۔ فرمایا آدم نو بنان واسطے اجے فرشتیاں مٹی نہیں سی گوئی، میں تے ادوں وی نبی ساں۔ تو تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے صدقے جاواں ٹھنڈی جی سبحان اللہ تو اجڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے چوکے بولو۔ میں کوئی پہلی بار آیا یار ہیر تسی میرے واقف تے میں تواڈا پیتی ہاں، مینوں پتہ ہے تو میں کتھے لے کے جانا، میں جو تو اما حلیمہ دے ویڑے تک لے کے جانا ہے، سفر بڑا دوراڈا، اچھا بولو سبحان اللہ۔ میں تے صرف لفظ رحمت للعالمین دا جے ایک پہلو چھیڑے الحمدللہ میں دے معنی عرض کرا تے کئی ہزار تقریران دے وچ، بلکہ ایتھے تے زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے، تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا۔ اللہ نے فرما سونیا تینوں رحمت للعالمین بنایا نا، رحمت للعالمین، عالمین بعد چگوانے، رحمت مصطفیٰ نو پہلے بنا دیتا۔ آر بے گڑی رحمت اللہ علیہ فرما دلیں نور نبی دا، نور نبی دا اوس پہلے دا آدم اجے نہ ہویا، اول آخر دویں پاسے او آپے مل کھلو۔ رحمت پہلے بڑی کدو بڑی شب معراج، جدو میرے نبی سدرہ تے پہنچے تو انہوں پتہ جبریل رک گئے، عرض کی تھی سونے اگر ایک قدم بھی اور اٹھاواں تے میرے پر جل جاندے نہیں، تے تسی جاؤ۔ ان جبریل نے روکیا نہیں، یہ نہیں آکھیا میں نہیں جا سکتا تے تسی کی میں جا سکتے ہو، تسی بھی تے میرے ورگے ہو نا، آکھیا نہیں سونے میں کوئی تیرے ورگا تے نہیں نا تے تو کوئی میرے ورگا تے نہیں نا، تسی جاؤ تے میں نہیں جانا۔ حضور ٹورے نا تے جبریل آواز دیتی، عرض کی تھی یا رسول اللہ، میرے نبی انج موڑ کے فرما جی جبریل، عرض کردہ جی لگے جاؤ گے؟ فرمایا لگا جاؤں گا۔ شاہ جی جب 2 ہی قدم اٹھائے تھے جبریل دی آوازیں یا رسول اللہ، فرمایا جی جبریل اے لگے جاؤ گے؟
فرمایا لگا جاواں گا. اجے دو ہی قدم اٹھائے تے جبریل پھر عرض کی یا رسول اللہ. فرمایا جی یہ لگے جاؤ گے؟ سرکار واپس آگئے. حضور نے فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے؟ جبریل عرض کی تیرے زلفاں چ کھیڈن والے نہ حامیم دے کڈلاں دی قسم ہے 5 ارب تے 4 کروڑ سال گزر کے مینوں اس سدرہ تے وس دے تے ادو اگلیاں راواں دا تے مینوں نہیں پتا. ادو اگلیاں راواں دا تے مینوں نہیں خبر تے تہانوں تے مکے چوں میں جگا کے پہلی بار لے کے آیا. جدو میں پہلی بار ہیر آیا تے مینوں 10 جگہ تو پوچھنا پیا ہیر کدھر ہے. انسان پہلی بار کسی رستے تے جاوے تے رستہ پوچھنا پیندا ہے. انسان بھول بھی جاندا ہے. عرض کی تھی کملی والے اس واسطے پوچھ رہے ہیں پہلی بار آئے ہو اگر راہ دسن والا بھی کوئی نہیں. عرض کی تھی کملی والے میں بھی نال نہیں جانا پہلی بار آوے بندہ بھول بھی جاندا ہے. اس واسطے کہہ رہے ہیں لگے جاؤ گے. میرے آقا نے مسکرا کے فرمایا جبریل میں لگا جاواں گا. فرمایا اے راواں میرے لیے نویاں کوئی نہیں اے سارا کچھ تے میرے سامنے بنیا. اے سارا کچھ تے میرے سامنے بنے ہیں. میں کوئی آج نہ آکھیا جی کدوں دے ہو؟ فرمایا میں تے ادوں دا ایک آخد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا. ایک آخد سی دوجا احمد سی ایک کل پسارا کل بنیا. تے یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا. فرمایا میں کوئی آجدہ میں کوئی آجدہ رحمت للعالمین. عالمین بعد چ بنے تے رحمت پہلے اللہ نے بنا کے رکھی. گرامی قدر حضرات یاد رکھیے گا ہووے رحمت تے ہووے عالمین واسطے تے جنہوں پتہ ہی نہ ہوئے میں رحمت کرنی کی دیتے ہوئے رحمت نہ نہ ہویا. کسی نے رحمت دی لوڑ تے جڑا راہے میں جنہیں رحمت کرنی ہے انہوں خبر ہی نہیں تے جے خبر بھی ہے او دے جتنی طاقت نہیں کہ او دے تک رحمت پہنچا سکے پھر بھی رحمت نہیں پھر بھی رحمت للعالمین نہیں. تے جے سچی دسو ہووے بھی رحمت عالمین بھی ہون پر جنہیں رحمت کرنی ہے او دنیا تے نہ ہووے او مردہ ہووے کیونکہ مردہ تے آپ رحمت دا محتاج ہوندہ ہے. بھئی توجہ میرے اور مردہ تے آپ رحمت دا محتاج ہوندہ ہے تے جیڑا مردہ ہووے تے رحمت کر سکتا ہی نہیں. پھر کملی والے رحمت للعالمین تے اگر ماذ اللہ علیہ یاد باللہ حضور زندہ ہی نہیں تے پھر مینوں تے تینوں رحمت کون پیا بن دے. اور آسان کر دے اچانک اللہ نہ کرے لائٹ بند ہو جائے تے علامہ عبدالغفار صاحب اپنے شاگردانوں بچیاں نو فرمان کے دوڑ کے جاؤ ویکھو لائٹ کیوں خراب ہوگی. بچہ کے آکھے جی بٹن بھی ٹھیک ہے آکھن کے میٹر ویکھو میٹر چیک کیتا وہ بھی ٹھیک ہے ٹرانسفارمر دیکھو وہ بھی ٹھیک ہے. گریڈ اسٹیشن فون کیتا انہوں آکھیا جی گریڈ اسٹیشن چ خرابی ہو گئی. اچھا گریڈ اسٹیشن چ خرابی ہو جائے اتھے لائٹ ختم ہو جائے یا کوئی مسئلہ بن جائے جب تک وہ نہ ٹھیک ہوئے گا لائٹ نہیں چلے گی. اور اگر فون کر کے پتہ کیتا کہ گریڈ اسٹیشن بھی ٹھیک ہے ٹرانسفارمر بھی ٹھیک ہے کنیکشن اتر گیا اور جڑا کنیکشن سی نا کسی نے تار کٹ دیتی پھر بھی لائٹ بند
کنیکشن لگا دیتا پھر بھی نہیں چلی. پتہ کرو آخیا جی بلب فیوز ہو گیا. اگر تے گریڈ اسٹیشن چ لائٹ ہوئے تے بلب بھی فیوز ہوئے یا کنیکشن کٹیا جاوے تے لائٹ نہیں چل دی. میرا نبی رحمت للعالمین رحمت دا گریڈ اسٹیشن تے یار جی اوتھے لائٹ نہ ہوئے تے آ جڑی تیری میری زندگی دی رحمت دا نظام پہ چلدا ہے اے کیویں پہ چلدا ہے. تے جے کوئی آکھے نہیں جی مینوں نہیں ملدی تے یا تے تیرا مدینہ نال کنیکشن ٹوٹ گیا تے یا تیرے ایمان دا بلب بھی فیوز ہو گیا ہے. اپنا کنیکشن مدینے جوڑ کے رکھ رحمت زندہ ہے. تھائیوں تے کائنات دا نظام پہ چل دے کیونکہ رحمت للعالمین ہے. سارے عالمین رحمت مصطفیٰ دی ذات پہ بڑھ دیئے. اور آسان کر دے ماں سارے نو سمجھ آ جائے. میرے آقا دی بارگاہ چ ایک پینڈو گزریا تے پینڈو گزردا کہندا محمد نبی ہو. فرما جی سچے. فرما سچا. کہنے لگا جے نبیوں تے کوئی موجزہ وکھا. مسکرا کے میرے کریم نے فرمایا میں موجزے لے کے تے نہیں آیا میں بن کے موجزہ آیا. اللہ نے کسی نبی نو ایک کسی نو دو کسی نو تین حضرت موسیٰ نو سب تو زیادہ مفتی احمد یار خنیمی گجراتی نے لکھا 9 موجزے دیتے سب تو زیادہ. اچھا جنہوں سب تو زیادہ دیتے انہوں 9 پر جو دو آئی نا تیرے میرے ماہی دیواری تے اللہ نے فرمایا سونیا برہانم من ربکم اساں تینوں بنا کے موجزہ بھیجے ہے. پینڈو کہنے لگا موجزہ بکھاؤ. میرے نبی نے فرمایا تو اپنی مرضی دا مانگنا اسی بکھا دینے. پینڈو بڑا سادہ. ابو جال ایڈا سیانا کہ جدو گھروں نکل دے نا تے کینکریاں مٹھی چ لے کے آندا ہے تیاری کر کے آندا ہے تے آ کے میرے نبی نو کہندا جے نبی تے دس میری مٹھی وچ بولو کی ہے. ان سوال دے وچ ہی جواب ہے. امتی شاہ جی کلمہ پڑھ کے کہندے نبی نو دیوار دے پیچھے دا نہیں پتا. تے ابو جال کی کہندے جے نبی تے 10 مٹھی وچ اینا تے پتا ابو جال نو بھی ہے سی نبی 10 لیندا ہے مٹھی وچ. کہندا جے نبی تے 10 مٹھی وچ کی ہے. مسکرا کے حضور نے فرمایا ایک آدھی نبوت ہوئی کہ میں 10 مٹھی چ کی ہے. کہنے لگا پھر نبوت کنوں کہندے نے. فرمایا نبوت ایویں نا جو مٹھی وچ او دسے میں کون ہاں. ابو جال ہاس کے کہنے لگا جو مٹھی وچ اے تے بولدا ہی نہیں. حضور مسکرا کے فرمایا لے پھر اج پیا بولدا ہی. ابو جال نے جدو مٹھی لائی نا کان دے نال مولانا روح فرما دے نے کہ مٹھی دے وچ کینکریاں تے ابو جال کہندا ہے ہاتھ میرا مٹھی میری قبضہ میرا کینکریاں میریاں تے کلمہ محمد دا پڑھ کے منوں ہی پیاں پوچھ دیاں ہے تے اسی بھی پتھریاں پر تو ہورے کیویں دا پتھر ہے. تینوں کملی والے دی سمجھ ہی نہیں پئی ہوندی. او تو ہورے کیویں دا پتھر ہے. ثم قسط قلوبکم من بعد ذالک فہی کالحجارۃ او اشد قسوا. پتھراں نال بھی اللہ فرماندا سخت دل. ابو جال تے گھروں تیاری کر کے اندر پینڈو سادہ تیاری کر کے نہیں آیا. کہنے لگا موجزہ وکھا. حضور فرما مانگنا. انہیں اے دائیں بائیں دیکھا کی منگا. او سامنے ایک درخت ببول دا ککر دا درخت اس طرح درخت دی اونچائی وال ویکھے تے حضور نو کہنے لگا جے کدے او درخت نو بلاویں نا او درخت چل کے تیری بارگاہ چاوے سجدہ کرے کلمہ پڑھے تے مڑ واپس جاوے تے میں بھی کلمہ پڑھ لواں گا. حضور نے اس طرح کر کے درخت وال ویکھیا تے حضور نے فرمایا جے میں بلایا تو انہیں آ جانا ہے. پھر تو آکھیں گا درخت نے محمد نے پہلے کو گٹھ جوڑ کر کے رکھی سی. تسی سبحان اللہ ہو رولا بولو نظر بالکل نہ لگ جائے تو آنو کدھر ہے تے ہاتھ نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے. اجے تے میں شروع ہو رہے ہیں جے میں توڑا مزاج سمجھ رہا تسا کیویں تے تقریر سننی ہے. ہن میں آیت پڑھی میں الحمدللہ اے تے پیرا دینا کیونکہ میرا مزاج یہ ہے. اے درخت بڑے عاشق رسول ہوندے. حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ فرماتے ہیں میں ایک دن باغ وچ گیا تے میں ویکھیا پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا. جیڑیاں پھلدار ٹہنیاں ہوندیاں او جھکیاں ہوندیاں تے جنہاں نوں پھل نہیں نہ لگدے تساں ویکھیا درخت بڑے اکڑ کے سیدھے ہی کھلوتے ہوندے. بندے بھی کوئی ایویں دے ہی ہوندے. اور آسان کر دے اے انسان سیڑھیاں چڑھ دا ہوئے یا پہاڑ تے چڑھ دا ہوئے نا تے انسان جھوک کے چڑھ دے.
اونچائی تے چڑھے تے جھک کے چڑھ دیتے، جدو انسان اتر دے تے ذرا اکڑ کے اترنا پہندا ہے۔ جدو کسی نے ویکھو نا کہ جھکے آئے تے سمجھو اتے جا رہے آئے، جدو کسی نے ویکھو نا اکڑے آئے تے سمجھو اے فنا وال جا رہے آئے، اے بقا وال نہیں فنا وال جا رہے آئے۔ تائیوں تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ پاک پتن دے دولے نے فرمایا، آپ فرما دے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ، میں اپنی نو مار کے، اے میں کیے ایک تو سا لوگا کو جملہ سنے آوے گا، لات ٹوٹ گئی شکر میں بچ گیا، انگلی اتر گئی شکر میں بچ گیا، اکھ نکل گئی شکر میں بچ گیا، جڑی بچ گئی ہے نا کدے او مر جائے نا تے سمجھ سارا کچھ ہی بچ گیا ہے، او مر جائے جڑی رہ گئی ہے کدے او مارے نا۔ بابا فرید فرما دے میں اپنی نو مار کے تے دومی ہتھیں کٹ، پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھیں لٹ، اور شرط ہے میں اپنی نو مار۔ درخت جھکے، میاں صاحب فرما دے بچ سرو دا بوٹا تے میں قریب جا کے آکھیا تیری برادری جھک کے کھڑی تو بڑا آکڑ کے کھلوتا ہے، تے فرما دے سرو دے بوٹے جو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا، میں نو اڈیکاں لگیاں ہویاں نے۔ اسے درخت دے نال ٹیک لگا کے پھر میاں صاحب نے شعر لکھیا، آپ فرما دے سرو آزاد حیران کھلوتا، پیر زمین وچ گڈے، اچھا ہو رستہ ویکھے، متا یار کی تو سر کھڈے۔ اڈیکاں والے اچھے ہو کے درخت بڑے عاشق رسول ہوندن، حضور نے فرمایا میں بلایا انہیں آ جانا ہے، انہیں آکھیا پھر کیویں بلائیے، حضور نے فرمایا تو جا، کہنے لگا میں کی کرا، فرمایا انہوں جا کے نا میرا پیغام دے میں تو انہوں کہمی تینوں کملی والے پہ بلان دے نے۔ پینڈو ہاس کے کہنے لگا لو درختوں کوئی میرے آنکھیں لگ دے، حضور نے فرمایا تیرے آنکھیں تے نہیں لگ دا، پر آج تو محمد دا ڈاکیہ بن کے جانا ہے نا۔ نوجوانوں نے پینڈو درخت وال لگا جا رہے ہو، کدے پینڈو درخت وال ویکھ دے، کدے نبی وال ویکھ دے، کدے درخت وال کدے کملی والے وال ویکھ دے۔ درخت دے قریب جا کے پینڈو نے لب درخت نو لگائے، ایک باری درخت دی اونچائی وال ویکھے آؤ تے درخت نو کہنے لگا درختا تینو او سونا پیا بلاندا، او سونا پیا بلاندا، حدیث پاک کے جاندہ درخت نے سنیا ہے جو جھکے آؤ، جی میں دوڑن تو پہلے انسان جھک دائے، درخت ایک بار سامنے جھکے آؤ، ایک بار پیچھے جھکے آؤ، ایک بار دائیں تے بائیں جھکے آؤ، درخت نے اپنی شاخہ زمین جو کھیڑیاں، درخت انج دوڑیا جی میں انسان دوڑ دائے، درخت آگے آگے جا رہے آؤ، پینڈو پیچھے پیچھے آ رہے آؤ، پینڈو کہنے لگا درختہ مینو نال لے جاؤ، درخت کہنے لگا تو آرام نہ لیا، میں جلدی جانا ہے مینو کملی والے بلایا۔ جو انہیں سمجھ آئی وہ بولے بلا سبحان اللہ۔ اجدہ عمرے دا ٹکٹ نکلا ویکھی جے کدیو دی خوشی، حاج دی درخواست منظور ہوئے تے پورے محلے چ مٹھائی باندا کہندا مینوں حضور نے بلایا تے جنوں پتہ لگے وہ سامنے حضور پہ بلاندے نے۔ وہ درخت چال کے آیا تے انہیں آکے نا سجدہ کیتا تے کلمہ پڑھیا، پینڈو حضور وال ویکھی جاوے تے حضور پینڈو نے فرما دے چل ہن پڑھ کلمہ، کہنے لگا اجے نہیں، حضور فرما کیویں، کہنے لگا اے واپس بھی جاوے، ان تو سا میرے وال ویکھنا تے یہ گل سمجھ آنی ہے۔ انہیں آکھیا نا جدو اے درخت واپس بھی جاوے، اس طرح نا میرے نبی نے اکھ دا اشارہ ہی کیتا، منہ نہیں بولے، بس اشارہ ابرو کیتا۔ پنجابی سے سادہ کر کے آکھا درخت انج پاؤندے پیری ٹریا کہ انہیں یار نو پیچھا بھی نہیں کیتا۔
ایمن حضرت خواجہ یار محمد فریدی رحمت اللہ علیہ آپ ارشاد فرماتے ہیں دو ابرو یار دے خمدار بابا. حضرت مولانا محمد یار فریدی رحمت اللہ علیہ فرماتے ہیں دو ابرو یار دے خمدار بابا. تکھی تلوار جوہردار واہ واہ. فرماتے ہیں ابو بکر و عمر عثمان و حیدر نبی دے چارے یار واہ. نبی دے چارے یار واہ. ابرو دا اشارہ کیتا جی آنکھو تے میں اعلیٰ حضرت دی زبان چ اے ابرو سناواں تسی نہیں بولے پھر کدے سنا لواں گے کیڑی ضرورت ہے. ایڈا ڈھلا میں مجمع کدے رہن نہیں دیتا پر سچی گل ہے کہ میں آج آپ لطف لینا چاہنا پیا. میں آپ لطف لینا چاہنا اس واسطے میں چاہنا تسی نہ چھڑو بے شک مگر میں تو چھڑ گئی الحمدللہ میری تار جڑ گئی. اعلیٰ حضرت جدو گئے نا اس ابرو وال اعلیٰ حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کاف گیسو یا ابر آنکھیں این ساد کاف گیسو یا ابر آنکھیں این میں خطیب آنا میرا کام ہے سمجھا کے جانا میں کی پڑھے میں پہلے سمجھا لوں. اعلیٰ حضرت فرماتے ہیں کاف گیسو قرآن مجید دے چنا کاف ہا یا عین صاد انہوں کہندے نے حروف مقطعات انہاں دا ترجمہ کوئی نہیں. جبریل نو بھی سمجھ نہیں سی آئی اسم بین اللہ و رسول اللہ تے رسول دے راز دیاں گلاں نے. تسی قرآن مجید کوئی بھی ترجمہ اٹھا کے دیکھ لو الف لام میم دی جگہ الف لام میم لکھیا ہوئے گا کاف ہا یا عین صاد دی جگہ کاف ہا یا عین صاد لکھیا ہوئے گا. ادھا ترجمہ کی میں کہتا ہے عارف باللہ حضرت اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کاف گیسو اے کاف ہوندی نا ڈنڈے والی. اعلیٰ حضرت فرماتے ہیں ایک کاف ہے میرے نبی دی ظلف اے اس طرح کر کے جی میں چھوٹا جب کنڈل ہے نا آپ فرماتے ہیں کاف گیسو. ہا دہن اے ہا کی اے چھوٹی ہاو دی نا گول اے چھوٹی. اعلیٰ حضرت فرماتے ہیں کاف گیسو ہا دہن آ جڑی ہے نا او میرے محبوب دا آ گول دہن یا ابرو میں گل ابرو دے چھڑی سی یا ابرو اجڑی چھوٹی یا ہے نا عربی دے اندر چھوٹی یہ آپ فرماتے ہیں اے میرے نبی دے آ بھوان ہے آ ابرو نے اے اس طرح خامدار فرماتے ہیں یا ابرو آنکھیں عین صاد اے عین لکھیے تے اوپر اکھ بنانی پہندی ہے تے سواد لکھیے تے پھر بھی اکھ بنانی پہندی ہے. آپ فرماتے ہیں ایک اکھ عین ہے تے ایک سواد ہے. انہوں تو انہوں سمجھ آوے کی پڑھ رہے ہیں. اعلیٰ حضرت فاضل بریلوی فرماتے ہیں کاف گیسو ہا دہن یا ابر آنکھیں این ساد ایک کاف گیسو ہا دہن یا ابر آنکھیں اور کاف ہا یا این صاد ان کا ہے چہرہ نور کا اور کاف ہا یا این
ساتھ ان کا ہے چہرہ نور کا نوجوانوں میرے نبی نے درخت نو اشارہ کیتا اشارہ بھی اکھ دے کیتا تے درخت پاؤندے پیری ٹریا تے درخت اپنی جگہ تے جا کے لگ گیا. اے میں حدیث کیوں سنائیے؟ کسی بھی درخت دے کول جا کے انہوں آکھو فلاں بندہ تینوں بلاندہ ہے، وہ ٹرے گا؟ بولو. درخت وچ عقل نہیں ہوندی، درخت غیر ذویل عقول عقل نہیں ہوندی، سمجھن دی طاقت نہیں ہوندی. درخت دے پیر بھی نہیں ہوندے کہ ٹرے، کان بھی نہیں کہ سنے، درخت دی زبان بھی نہیں ہوندی کہ بولے. پر حدیث پاک کے جاندہ درخت نے سنیا بھی، سمجھیا بھی، ٹریا بھی، سجدہ بھی کیتا تے کلمہ پڑھیا تے بولیا بھی. وہ کیویں بولیا، کیویں سمجھیا، کیویں دوڑیا، کیوں دوڑیا، وجہ کی ہے؟ آسان کر کے عرض کرا آ میرا ہاتھ. بھائی سارے دیکھو میں ان دی تقریر کدے کیتی نہیں ہے، میرے مزاج دی نہیں، مگر میں عرض کیتا میں اپنا رنجہ راضی کر رہا. اے میرا ہاتھ ہے، اس ہاتھ وچ کوئی اکھیاں ہیں، عقل ہوئے کہ سمجھ آئے، ادھی زبان ہوئے کہ بولے، یا پیر ہونے دوڑے، نہیں نا کچھ بھی نہیں. مگر میں اس ہاتھ نو حکم دے رہا، مائک نو پکڑ، انہیں پکڑ لے رہا. میں اس ہاتھ نو حکم دے رہا کہ میرے سر تے آ جا، اے آگے. میں اس ہاتھ نو حکم دے رہا، اس کرسی نو، اس ممبر نو پکڑ، انہیں پکڑ لے. کی وجہ ہے؟ اس ہاتھ چ عقل بھی نہیں، سمجھن دی توفیق بھی نہیں، نظر بھی نہیں، بولن دی طاقت بھی نہیں، ٹرن دی طاقت بھی نہیں، مگر یہ چل بھی رہا ہے، میری گل سمجھ بھی رہا ہے، سن بھی رہا ہے تے کر بھی رہا ہے. وجہ کی ہے؟ اصل وجہ اے بے کہ میں اس ہاتھ دی جانا، میں زندہ تے اے بھی زندہ، جے میں مردہ تے اے بھی مردہ. میں اس ہاتھ دی جانا پتہ چلیا جڑا جدی جان ہوئے انہوں جو حکم کرے انہوں کرنا پہندہ ہے. اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. اللہ نے فرمایا کملی والے عالمین دی رحمت ہوئے، عالمین دی جان تینوں بنا کے بھیجے آئے. نوجوانہ میرا نبی سارے عالمین دی جان ہے، اس بات ساری کائنات میرے نبی دا حکم من دی ہے. میرا نبی کائنات دی جان ہے، تائیوں چن توڑ لیندے، سورج موڑ لیندے، پتھراں تو کلمے پڑھا لیندے، درختان ٹور لیندے. جان میرا نبی ہے. آج جڑا کائنات دا نظام پہ چل دا ہے نا، پتہ لگیا جان زندہ ہے. اعلیٰ حضرت نے فرمایا جان ہے وہ جہان کی، جان ہے تو جہان ہے. ابو جہل ملیا میرے نبی نو مکہ دی گلی چ، کہنے لگا محمد جے تو سچا بھی نبی ہے نا تے میں تینوں نہیں مندا، اپنے رب نہ کر گل تے میرے تے پتھراں دی بارش کرا. کہنے لگا اج میرے تے کرا نا نازل کو عذاب نازل کرا. اے انج میرے نبی آسمان وال ویکھیا تے عرض کیتی ہے یا اللہ اے کہندا پتھراں دی بارش کرو، اے کہندا عذاب نازل کراؤ جے سچے ہو. تو جواب کی آیا؟ پڑھا قرآن. میں تو انہوں دسنا چاہنا جے تو انہوں سویرے کو پوچھے نا میلاد مناؤنا کتھے لکھے ہے؟ لڑنا نہیں، لڑائی نہیں کرنی. وہ حضرت بابا فرید کو مائی کنگی لے کے آئی توفے چ، بابا فرید نے قبول نہ کی تھی تو مائی نکرے بے کے رون لگ پئی. بابا فرید فرما دے نے بی بی رو نہ تے جا سوئی لے کے آ. مائی سوئی لے آئی تے بابا جی نے قبول کر لی. مریدہ عرض کی تھی بابا جی کنگی مہنگی، سوئی سستی، کنگی نے لئی تے سوئی کیوں لئی؟ فرمایا کنگی وکھو وکھ کر دیئے، سوئی جوڑ دیئے. فقیر وکھ نہیں کردہ، فقیر جوڑ دے. فقیر دا کام ہوندہ جوڑنا. میرے سائیاں میں نے جوڑنا سکھایا ہے. میں تو انہوں وکھرا کرن نہیں آیا، میں آیا نبی پاک دی امت نے جوڑن واسطے. میرا ارادہ ہے میں لڑنا نہیں. جے کو پوچھے میلاد مناؤنا کتھے لکھے؟ انہوں فروٹ دی دکان تے لے جو تے کھڑا کر کے کہو اتھے سارا دن کھلو کے ویکھ بلا کوئی ایک گاہک بھی انج دا آندا ہے جڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو تے اج دکان تے جنہ گلیا گلیا تے سڑیا سڑیا فروٹ ہے نا مینوں دے دیو.
کوئی آوے گا نہیں نا اسی تے 10 درجن کیلے لے لئیے نا تے دکاندار وچ ایک گلیا کیلا پا دے اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں میں پیسے پورے دیتے ہیں سودا کھرا لینا ہے یار تو تے 10 درجنہ ایک گلیا کیلا قبول نہ کرے تے اس نبی دا میلاد مناون تیرا جی نہیں کردا جنہیں تیرے میرے ورگے سارے گلے ساڑے چولی پا لینے تے آکھے گندے مندے مینوں دے دے اے مینوں دے دے میں کرم دی نگاہ کر کے انہوں انج دا بنا دے مانگا کہ نبی بھی انہاں چ شامل ہون دیاں دعاواں ہی کریا کرنگے ہور آسان کر دے ماں یار اے محفل چ بندہ آخر تے آوے تے انہوں بیٹھن دی جگہ کتھے ملے گی آخر تے نا تے تو نبی دا میلاد نہیں مناوندا آیا تو ساریاں امتاں تو بعد چھے تے جنت چ تو سارے تو پہلے جانا ہے اجے بھی پوچھنا نبی دا میلاد مناونا کتھے لکھے ہے رب کعبہ دی قسم اللہ نے تینوں امتان دی تسبیح چ انج رکھے ہے جی میں تسبیح دے وچ محراب ہوندا ہے اور جی میں تسبیح چ امام ہوندا ہے نا انج اللہ نے امتان دی تسبیح چ تینوں رکھے ہے تے آسان کر دے ماں اللہ نے تینوں امتان دی محفل چ انج رکھے ہے جی میں محفل چ مہمان خصوصی ہوندا ہے تو اجے بھی پوچھنا میلاد مناونا کتھے لکھے ہے اس رحمت للعالمین دا میلاد منا جنہیں تیرے میرے گناہاں تے پردے پا کے رکھے نے پردے پا کے رکھے بنی اسرائیل مچھلیاں پکڑ دے سن اللہ فرمایا ہفتے والے دن مچھلیاں نہیں پکڑنیاں ادب کرنا ہے کیونکہ اللہ نے مسلمانوں نے جمعہ یہودیاں نو ہفتہ تے عیسائیاں نو اتوار دا دن دیتا ہے حضور نے فرما جمعہ مسلمانہ دی عید دا دے اے یہودے مچھلیاں پکڑ دے سن اللہ نے فرما مچھیرے ہو مچھلیاں نہیں پکڑنیاں ہفتے والے دن تو ادھر مچھلیاں نو حکم ہے تساں دریاچ جانا بھی ہفتے والے دن دریاچ اتنیاں مچھلیاں ہفتے والے دن آندیاں کہ جدو منہ پانی چو نکال کے باہر رکھاندیاں نا تے مچھیریں دے دل ڈول دینے کہ انیاں مچھلیاں تے پکڑنیاں بھی نہیں علامہ عبدالغفار صاحب ایتھے مفتی احمد یار قنیمی بڑی محبت دی بات لکھی آپ فرماتے ہیں او جیڑی مچھلی دے پیٹے چ 40 دن یونس نبی رہے سن نا ہفتے والے دن مچھلیاں سو مچھلی دی زیارت کرنا ہوندیاں سن ایتھے سبحان اللہ آکھیا جے او یار جیڑی مچھلی دے پیٹے چ 40 دن یونس نبی رہے مچھلیاں او دی زیارت کرنا ہوندیاں نے تے اس ماں دی فرشتے زیارت کرن نہیں ہوندے ہون کہ جدے شکم وچ 9 مہینے کملی والا وس کے آیا ہے یہودی جدو دریا دے کنارے گئے تھے انیاں مچھلیاں وے کے پریشان ہو گئے پکڑنیاں بھی نہیں سیانے مشورہ دیتا کہ انج کرو دریا چ چھوٹیاں چھوٹیاں نالیاں بنا کے اپنے گھراں تک لے آؤ اپنے گھراں چ ٹینکیاں بنا لو ہفتے والے دن مچھلیاں نالیاں دے ذریعے ٹینکیاں جا کے بھر جاون گیاں تے اتوار نو پکڑ لواں گے بے اینے ہی اس طرح ہویا کہ ہفتے والے دن مچھلیاں انہاں نالیاں دے ذریعے انہاں دے گھراں تک آ گئیں ٹینکیاں تے حوض بھر گئے یہودی بڑے راضی کہ ہفتے دا ادب بھی کر لے مچھلیاں کٹھیاں بھی کر لیاں تے اتوار نو پکڑ بھی لواں گے مگر جو ہی اتوار دا دن طلوع ہویا او جڑے رب دے حکم نہ مچھلیاں ادھر آئیاں سن اسے رب دے حکم نہ واپس لوٹ گئیاں اللہ دی قدرت نو جلال آیا انہاں میری حکم عدولی کی تھی میری گل نہیں مننی اللہ نے رجا فرما کونو قردۃ خاسئین پروردگار نے فرما بندر بن جاؤ یہودیاں دیاں شکلاں بگڑ گئیاں کچھ بندر بن گئے کچھ سور بن گئے نوجوانوں جدو کام تو گھرے ہوندے ہو شاہ بلے اپنے کمرے دی آئینے دے سامنے کھلو جایا کرو اکھیاں بند کر کے سوچیا کرو میں پچھلی عمر کیڑے گناہ کردہ رہا ہوں بچپن چ کیڑے گناہ کردہ رہا ہوں میں جوانی چ کیڑے گناہ پیا کرنا میں بڑے پج کیڑے گناہ پیا کرنا ساری زندگی دے گناہ یاد کر کے اکھ کھول کے آئینہ ویخ جے تیری صورت اجے بھی نہیں بدلی پھر محمد میلاد منایا کر کیونکہ رب تیرے وال نہیں پیا ویخ دا اے یار نو یار دا منہ پیا مار دا سبحان اللہ انہاں مچھلیاں پکڑ لیاں رب بندر بنا دیتے
اتنے 70 سال گزر گئے گناہ کر دیا داڑھی چٹی ہو گئی پر شکل نہیں پہ بدل دی یہ رحمت نہیں سونے دی کیونکہ رحمت للعالمین ہے نا یار ابو جال نے آکھیا پتھران دی بارش کروا پتھران دی بارش کروا جے نبی ہیں میرے نبی ہیں جے کیا کہا جی یہ کہندہ جے نبی ہو تے پتھران دی بارش کراؤ تو جواب کی آیا پڑھا قرآن میں تو انہوں پچھلی باری انجدہ تے نہیں سا چھڑ کے گیا ہاتھ جڑا نہیں نہ چکدہ نال دا بندہ سہارا کراؤ بھائی تھوڑا اور زور لگاؤ اللہ نے رضا فرمایا فَأَمْطِرْ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ أَوْ ائْتِنَا بِعَذَابٍ عَلِيمٍ وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ اللہ نے رضا فرمایا کملی والے آؤ اے دیاں کرتوتاں تے انج دیاں نے دیتے پتھراں دی بارش کر دیواں اے دیتے عذاب نازل کر دیواں پر کملی والے کیویں کر دیواں مکے جب اسدت تو تیرے ہوندیاں پتھراں دی بارش آ جائے تیری رحمت دی چادر تے داغ لگ جاندا تیری رحمت دی چٹی چادر تے داغ کیویں لا دیواں